اقبال کہندا جدو قیامت دا منظر میرے سامنے آندا تے میں انج انج کمدا. میں کہا اقبال کیوں کمنا؟ کہندا جی رسول اللہ نے مینوں بلا کے پوچھ لیا کہ اقبال اور اس دین دی خاطر تے لوگاں مینوں ہتھے پتھر مارے، اس دین دی خاطر تے میں خندق دی مٹی چائی، اور اس دین دی خاطر تے میں خود 27 جنگاں وچ گیا، اس دین دی خاطر تے میرے نواسے دی گردناں کٹیاں گئیاں، اس دین دی خاطر تے میرے چاچے دا جگر تے کلیجہ کٹیا گیا، اس دین دی خاطر تے صدیق اکبر دے منہ تے جتیاں لگیاں، اس دین دی خاطر تے بلال نو کٹیا گیا، اس دین دی خاطر تے سمیہ دے ٹکڑے ہوئے. دس تو میرے دین دا کی ہے؟ اقبال کہندا پھر میں کی جواب دیاں گا رسول اللہ نے میرے؟ کہنا میں تے شرم نہ مارے انج انج کمدا کہ حضور نے قیامت والے دن میرے کو پوچھ لیا. اصل کپڑے نہیں وٹ بھی میلے نہ ہون پیر صاحب دے تے علامہ صاحب دے 20 قسم دے جبے پا کے تقریراں کرنیاں ہو رہے. مینوں جدوں بھی میں رونا ہوئے نا، رونا ویسے تو رونا جلدی جلدی مینوں نہیں آندا، لیکن جدوں میں رونا ہوئے نا تے راتی اٹھ کے اے حدیث میں پڑھنا کہ برا بن عازب کہندے رأیت رسول اللہ یوم الخندق، میں خندق والے دن رسول اللہ نو ویکھیا ینقل التراب علی ظہرہ کہ حضور خندق دی مٹی اپنی پشت مبارک تے چک کے لے جا رہے سے. دس آئے مسلمانہ رسول اللہ اپنی پشت مبارک تے مٹی چک کے لے جا رہے سے. تے فرمایا برکت واسطے ایک ٹوکرا نہیں سٹیا، 2 ٹوکرے حضور نے نہیں سٹے، حتی وارت تراب بیاض بطن ہی، حضور اتنی واری جا کے مٹی سٹی کہ مٹی نے اتنی واری اٹھ کے گرد و غبار نے حضور دے جسم مبارک نو چمیا کہ یہاں تک کہ آپ کی جسم کی سفیدی گم ہو. اتنی واری حضور مٹی چک کے سٹی. اور جڑے جانا دین واسطے کھڑے سن انہاں کتنی واری روکیا ہونا حضور اسی جی حاضر ہاں، ساڑیاں گردنا جی حاضر ہاں، حضور اسی جی مٹی چکن وال سن. کان ابو بکر و عمر ینقلان التراب فی ثیابہما، ابو بکر و عمر بھی ٹوکرا نہ ملیا تے اپنی چادراں وچ مٹی چک کے لے جا رہے سن. دسو اساں دین دا کی کیتا؟ جتھے 4 بے جان کمینے کہندے نے چھڈو جی دین تے کون چل سکدا، او چھڈو جی. میں کہ تو دین دے وارث ہے، دین دے وارث تے ابو بکر و عمر دین جنہیں مٹی یہ بھی نہ کیا ابو افضل الخلق تے میں مٹی چاہواں